جی مینوں ایتھوں نہ پڑھاؤ، مینوں پڑھاؤ سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ استاد فرماندے نے اے تے 15ویں سپارے دی پہلی آیت ہے، بیٹا جی پہلا نصف قرآن نہیں یاد کرنا۔ قطب الدین فرماندے نے استاد جی پہلا تا قرآن تے میں ماں کو لوریاں جی یاد کیتا ہویا ہے۔ علامہ اقبال تائیں تے فرماندے نے سیرت فرزندہ عزیز امہات جار او صدق و صفات عزیز امہات۔ چنگی اولاد ہمیشہ چنگیاں ماواں دی گود وچ پرورش پاندی ہے۔ حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے ول تمیں دی کوڑی ہوندی فرق ہوندا وچ بیاں جیڑے کم ماواں کردیاں تے وہ کردیاں تھیاں۔ آج کل اے بندے ویندے نے بھائی کڑی سونی ہونی چاہیے، ٹھیک ہے، دین میں یہ حکم دیتا ہے کہ آپ خوبصورت عورت نال شادی کرو، لیکن صرف خوبصورتی نہیں، سب تو پہلے خوبصورت کردار ویکھنا چاہیے۔ یہ میں نہیں کہہ رہا، میرا اللہ قرآن ہی فرما ہے۔ اللہ دا قرآن کی فرما ہے وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْسَنَتْ فَرْجَهَا فَنَفَخْنَا فِيهِ مِن رُوحِنَا۔ اللہ قرآن فرما ہے جے ماں مریم پاک ورگی ہوئے میں پتر عیسیٰ پاک ورگا دینا، جے ماں زہرا پاک ورگی ہوئے میں پتر حسین پاک ورگا دینا۔ اولاد چنگی پیدا ہوندی ہے تے چنگیاں ماواں دی یہ خواہش ہوندی ہے کہ میرا پتر دیندار ہو جائے۔ حضرت سلطان بہو رحمت اللہ علیہ فرماندے انہاں دی والدہ دا نام سی بی بی راستی، راستی کہندے نے سچائی نو، تو آپ فرماتے تھے خدا رحمت کند بر راستی، راستی از راستی آراستی گنج شکر۔ اللہ اکبر۔ آپ دی والدہ فرما دیا نہیں پتر فرید نماز پڑھیا گا۔ اگو بابا صاحب پوچھتے ہیں اماں جی نماز پڑھیا ملدا کی ہے؟ فرما پتر فرید نماز پڑھیے تے شکر ملدی۔ یہ ہن کانسیپٹ عجیب ہے، لیکن آپ اس ماں دے ذہن نو دیکھو جس ویکھیا ہے کہ اجے بچہ ثواب اور گناہ دے کانسیپٹ نو سمجھن والا نہیں، تو بچے دے مائنڈ سیٹ دے مطابق فرمایا شکر مل دی، عادت تے پویس نو، تو پھر آپ نے پوڑی بنا کے مسلے دے تھلے رکھنی کہ اے عادی ہو جائے، انہاں مسلح اٹھانا تھلو شکر دی پوڑی نکلنی، انہاں نماز دی عادت بھی پہ گئی تے شکر دی بھی پہ گئی۔ ایک دن ماں جی ہوری دور ہو گئے، کسی اتفاق ایسا ہویا کہ وہ شکر تھلے رکھ نہیں سن سکتے، ماں جی ہوراں نے اللہ کے پھر دعا منگی بھئی اللہ آگے تے میں ہی رکھ دی رہی ہوں، ہن پردہ تو ہی رکھنا ہے۔ عزیزان محترم، نماز تو بعد ملاقات ہوئی تے ماں جی نے پہلا سوال کیتا ہے پتر فرید نماز پڑھیے؟ آپ فرماتے ہیں اماں جی پڑھیے، پر آج پتہ لگا ہے اگے تسی رکھ دے رہے ہو، اللہ شکر نہیں دیندا رہا۔ آپ فرمایا پتر فرید کیویں پتہ چلے آئی؟ جلد کر دینے اماں گئی کو پڑی ہوندی آئی،
اج مصلا چایا تھلے خزانے ملے نے سجدے پہ گئی میرے ربا تیری مہربانی تو میرے فرید نو گنجے شکر بنا چھڑیا ہے ماما چنگیاں ہون تے پتر چنگے پیدا ہون جدو نکاح کرو نا شادی کرو جدو شادی کرو نا تے آپ شادیاں ویندے ہو نک اچا ہے اکھاں موٹیاں نے پیشانی فراخ ہے رنگ گورا ہے فلاں فلاں ہے ادو ویکھیا کرو کسی سیانے مائی نو آکھیا کرو با ویکھی بھئی پیراں اُتے نماز بچی بچپن وچ نماز دی عادی ہے نا او دی گود وچ یہ پتر دی پیدا ہویا تے کدی او گندا نہیں ہونا او دی گود وچ ہمیشہ لال تے ہیرے ہی پیدا ہونا بھائیو عزیزو میں ماما نو یہ کہنا چاہنا کہ اگر چاندیاں ہو کہ قیامت والے دن بھی تواڈے سر تے تاج ہوئے جو کہ حضور نے فرمایا البس یوم القیامت تاجن قیامت والے دن او ماں باپ جنہ دے پتر دین دے عالم ہون گے حافظ ہون گے اللہ کریم انہاں دے سر تے نور دا تاج سجائے گا جی دی روشنی سورج دی روشنی نالوں بھی سونی ہوئے گی اور دسیا جائے گا کہ اے او لوگ نے جنہ اپنے بچیاں نو دین واسطے وقف کر دیتا ہے دین واسطے پیسہ دینا زمین دینی مکان دینا بہت بڑی بات ہے لیکن بندے نو سب تو پیاری اولاد ہوندی ہے سواد ہے وے دین دے راہ تے اپنا پتر دیتا جائے سارے دا دل کرتا ہے میرا وکیل بن جائے میرا جج بن جائے میرا جرنل بن جائے میرا فلاں بن جائے او کرما والی ماں جڑی آکھے بھئی عائشہ بنے پر پہنا قرآن دا حافظ بنے ویسے اگر تسی فیل نہ کرو تے اے سمجھ وچ گل ہوندی وا حافظ قرآن بھی بندہ بن جائے تے چیف آف آرمی سٹاف بن سکدا ہے حفظ روکدا نہیں ترقی تو انجے میں مثال دیتی ہے ناراض مت ہونا بھئی جے بندہ حفظ کر لے نا تے او ترقی تو روکدا نہیں حفظ کرنا بندے آنے لو مولوی بن گیا تے روٹیاں منگے گا پاجی چھڑ دیو براں روٹی واسطے دین مت پڑھانا اگر یہ نیت ہے تو بالکل نہ پڑھانا کہ میرا بچہ روٹیاں کٹھیاں کرے گا اے نیت ہے تو مت پڑھاؤ اگر نیت یہ ہوئے نا کہ حضور دے دین دا نوکر بن جائے تو پھر پڑھا اور اے فقیر دا جملہ لکھ لو جنہ اپنی اولاد دین دی نوکر بنائی اللہ دنیا انہ دی نوکر بنا دے گا ہو گیا ٹائم پیارے دوستو پیارے سنگیو اپنی اولاد نو جنہ کول نہیں ہو نیت کر لو کہ اللہ سونے اولاد دے تیرے دین دی نوکر کرا جنہ کول ہے وہ وچوں چن کے جڑا ساریاں تو ذہین جے وہ لیاؤ دینا کٹا پٹا مال نہ لیاؤ بے سکولے نہیں چلیا تے مولوی صاحب نو دیو اللہ دے دین نو دینا جے مولوی صاحب نو نہیں دینا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون رب نو بھی وہی پیارا لگدا ہے جڑا تانوں پیارا لگدا ہوئے حضرت ابراہیم نو اللہ یہی فرمایا نا پیاری شے دے تو نہ کہ من تے اسماعیل تو پیارا کوئی نہیں ربا میں یہی تیری رات دے چھڑ تے اج نہ باقی ہے کہ نہ بھائیو عزیزو درویشو اپنے بچیاں نو دین پڑھاؤ دین واسطے وقف کرو کتنے خوش نصیب ہون گے وہ بچے جنہ دی ماں باپ آج تھے موجود نے تے انہاں نو ایک فخر محسوس ہو رہا ہوئے گا کہ ساڑھے بچے دے سینے وچ قرآن آ گیا پیارے دوستو دعا کرنا اللہ میری اور آپ سب دی حاضری قبول فرمائے اپنا مال دولت ہر چیز دین واسطے دیو لیکن سب تو ضروری ہے بچہ دیو